السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیه ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وآله وسلم۔ اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم وبارک وسلم علیہ۔ ایکو بھی بند کر دو، بیس بھی بند کر دو، بالکل سادہ آواز کر دو۔ رب اشرح لی صدری ویسر لی امری۔ ٹھیک ہے، جزاکم اللہ۔ واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ والذین آمنوا وعملوا الصالحات سندخلهم
سندخلهم جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ابدا لهم فيها أزواج مطهرة وندخلهم ظلا ظليلا وعن أبي هريرة رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال سبعة يظلهم الله في ظله يوم لا ظل إلا ظله الإمام العادل وشاب نشأ في عبادة ربه ورجل قلبه معلق في المساجد ورجلان تحابا في الله اجتمع عليه وتفرق عليه ورجل طلبته امرأة ذات منصب وجمال فقال إني أخاف الله ورجل تصدق أخفى حتى لا تعلم شماله ما تنفق يمينه ورجل ذكر الله خاليا ففازت عيناه رواه البخاری. سامعین محترم، اللہ رحیم و کریم تھی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام نو میں اس وقت خطبہ جمعہ دے اندر تواڈے گوش گزار کیتا ہے. تھوڑی جی آواز کٹ کر دو. اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی مقدس ترین کتاب کا 5واں پارہ، پارے دا رکوع بھی 5واں، سورت کا نام النساء، سورت کا رکوع 8واں. اس سورت نو میرے اور تواڈے
خالق و مالک نے اس داتا اور رازق نے اس کلے حاجت روا اور مشکل کشا نے اس دستگیر اور لجپال نے اس زندہ اور کلے غوث اعظم نے میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرہ مدینہ طیبہ دے اندر نازل فرمایا. صاحبو بزرگو میرے ہم سفر ہم اثر نوجوان ساتھیوں، میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، آج رمضان المبارک دا دوسرا خطبہ جمعہ اور رمضان المبارک اے ماہ مبارک اینی تیزی دے نال گزرتا جا رہا ہے جس مہینے دا اسی 11 مہینے انتظار کرتے رہے ہیں، لیکن 11 مہینے انتظار کیتا ہے تے اینی برق رفتاری دے نال گزرتا جا رہا ہے. اور ابتدا دے اندر یہ بات نوٹ کر لو، او بندہ بڑا بھاگاں والا ہے، مقدراں والا ہے، خوش نصیب ہے کہ جیڑا اس ماہ مبارک دے روزے رکھدا پیا. او دے تو وڈا خوش نصیب کوئی نظر نہیں آندا. اور یہ روزہ سارے بندے دے نیک اعمال دیاں نیکیاں دا اجر فرشتے لکھتے ہیں، لیکن یہ دی عظمت تو اندازہ لگا لو کہ فرشتے روزے دا اجر نہیں لکھ سکتے. یہ دا ثواب کی ہے فرشتے نہیں لکھ سکتے، اینا اجر و ثواب ہے. اور آقا فرماندے نے کہ رب العالمین نے اعلان فرمایا ہے، فرشتے آندے نے اللہ اے تیرے بندے روزے رکھدے نے پے ایندیاں نیکیاں کنیاں لکھنیاں نے، اے دا اجر و ثواب کنا لکھنا ہے. اللہ فرماندے نے میرے فرشتے ہو اے تواڈے وس دی گل، اور بولو تواڈے وس دی گل نہیں. کیوں؟ فرمایا الصوم لی وانا اجزی بہ. اور میرے فرشتے ہو انہاں میرے بندیاں نے روزہ رکھے ہے تے میرے واسطے رکھے ہے. تسی اندازہ لاؤ ایک بندے نے روزہ رکھے ہے، نال دے بندے نو پتا ہے کہ انہیں روزہ رکھے ہے کہ نہیں، انہیں کچھ کھادا پیتا ہے کہ نہیں، بند کمرے دے اندر ہے لیکن کچھ کھاندا اپنے گھر دے اندر ہے، فریج بھری ہے فروٹ دی، مشروب دی، جوس دی،
حلال دی کمائی دا سامان پیا ہے لیکن یہ بندہ نیڑے لگدا نہیں. اللہ فرماندے نے اپنا سب کچھ حلال دا چھڈ کے اور میرے واسطے چھڈدا پیا، یہ اجر و ثواب میں رب آپ عطا کراں گا. یہ ہے خوش نصیبی دی بات. اللہ سانو انہاں دے اندر شامل فرما دے وے. اور جیڑے روزے نہیں نہ رکھ دے انہاں دیاں طبیعتاں خراب نے. کی کریے جی میری طبیعت ٹھیک نہیں. کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا جیڑا بندہ آندا ہے نا میری طبیعت ٹھیک نہیں، روزے رکھنے شروع کر دے رب آپ ہی شفا عطا کر دے گا. اور یہ زندہ مثال اللہ دے فضل و رحمت دے نال میں خود کھڑا کہ میں گردیاں دا مریض ہو کے اور تکلیف ہوندی ہے رب اسے وقت ہی شفا عطا کر دیندا ہے. اور لوگوں بیماریاں دور کرنی جے تے روزے رکھنے شروع کرتے ہو. رب کو شفا لینی ہے روزے رکھو رب شفا عطا کر دے گا. اور جیڑا نہیں نہ رکھدا جگاں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جیڑا بندہ رمضان المبارک دے مہینے دا ایک روزہ جان بوجھ کے چھڈ دیندا ہے 29 یا 30 نہیں صرف ایک روزہ، آقا فرماندے نے ساری زندگی روزے رکھ دے جائے اس ایک روزے دے اجر و ثواب نو نہیں پہنچ سکتا. یہ ہے رمضان اور مسلمان دی قدر کر لے. تینوں کی پتہ ہے کل قیامت دے دن رب دی عدالت دے اندر یہ روزہ تیری شفاعت کرنے واسطے آئے گا. جے او دن کیڑا آؤ ذرا قرآن دے الفاظ تے غور کر لیا جے اور میں اپنی بات نو بھی شروع کرا. او دن جیڑا ہے نا اللہ فرماندے نے یوم یفر المرء من اخی و امی و ابی و صاحبتی و بنی لکل امرئ منہم یومئذ شأن یغنی. اللہ ذوالجلال فرماندے نے او میرے بندے او دن کنا ڈاڈا کنا سخت دن ہوئے گا. اس دن یوم یفر المرء من اخی اس دن بندے نو ایک نیکی دی لوڑ پہ جائے گی او بندہ دوڑ کے جائے گا. اللہ ذوالجلال فرمان گے میرے بندے جا ایک نیکی لے کے آ میں تینوں جنت دا داخلہ عطا کر دینا. ایک نیکی لے کے آ. یہ بندہ جائے گا کتھے یوم یفر المرء من اخی اپنے بھراواں دے کول جائے گا اور جنہ بھراواں دا بھی حق مار کے کھانا ہے جنہ بھراواں دے پیچھے لگ کے ظلم و زیادتیاں دے بازار گرم کرنا ہے. اللہ فرماندے نے بھراواں دے کول جائے گا آکھے گا میرے ویرو اج مینوں ایک نیکی دی لوڑ پی گئی ہے تواڈے خاطر میں کی کچھ نہیں کیتا اج مینوں ایک نیکی دے دیو. اللہ ذوالجلال دی قسمی او ماں جمے ویر جڑے نے او ایک نیکی تو انکار کر دیں گے. اینا سخت دن ہوئے گا اس دن ماں جمیا ویر ایک نیکی بھی تینوں نہیں دے سکے گا. تے قرآن کی آندا ہے وَأُمِّي وَأَبِي پھر بندہ اپنی ماں دے کول جائے گا اپنے باپ دے کول جائے گا اپنی ماں نو آکھے گا نی ماں پیاری ہے اج اینا سخت دینے مینوں ایک نیکی دے دے. ماں بھی جواب دے دے گی. باپ کول جائے گا
باپ بھی جواب دے دے گا. اللہ فرماتے نے وصاحبتی و بنی، اے بندہ اپنے یار بیلیاں سجنا دے کول جائے گا، انہاں نو جا کے آکھے گا اے میرے یارو بیلیو سجنو تواڈے نال رل کے میں سب کچھ ہی کردا رہیا، اج مینوں ایک نیکی دے دیو. تے کسے یار بیلی سجن نے نیکی دینی. وابنی پھر اپنی اولاد دے کول جائے گا، جیڑی اولاد نو حلال حرام کٹھا کر کے کھوایا ہی. اللہ ذوالجلال دی قسمی اپنی اولاد نو آکھے گا اور میرے او پترو میری او بیٹیو اج تواڈے باپ نو تواڈے کولو ایک نیکی دی لوڑ پی گئی ہے، اور دنیا دے اندر تواڈا باپ تواڈیاں ضرورتاں پوریاں کردا رہیا. نی میری بیٹی ہے میرے آ بیٹے آ دنیا تے میں تواڈیاں ضرورتاں پوریاں کردا رہیا، اج دن اینا سخت ہے تواڈے باپ نو ایک نیکی دی لوڑ پی گئی ہے، ایک نیکی دے دیو. اللہ ذوالجلال دی قسم دے اے اولاد بھی ایک نیکی نہیں دے گی. تے حال کی ہے ہونا کی ہے؟ بہناں نو چھڈ دتا سکیاں پراواں نے، بہناں نو چھڈ دتا سکیاں پراواں نے، بہناں نو چھڈ دتا سکیاں پراواں نے. یاد نہیں کیتا اوتے سجن اسناواں نے، پتراں نو سٹ دتا جمدیاں ماواں نے، پتراں نو سٹ دتا جمدیاں ماواں نے. پتا نہیں اج کل کس دی اور سامد آئی آ، چٹھی آسمانی سرور احمد نو آئی آ. اینا سخت دن ہوئے گا ماں اپنے جمدے پتر نو سٹ دے گی، پتر نو پتہ نہیں ہوئے گا اج میری ماں کدھر گئی ہے، تے دن کنا سخت ہے. اللہ فرماتے نے اذا الشمس كورت واذا النجوم انكدرت اقتربت الساعة وانشق القمر. اللہ فرماتے نے اے زمین جڑی ہے اینو ہوا دی طرح اڑا دیتا جائے گا، آسمان پھٹ جائے گا، سورج بے نور ہو جائے گا، چاند بے نور ہو جائے گا، ستارے چڑھ جائیں گے. اللہ ذوالجلال دی قسم ہے اج سورج جڑا ہے اس زمین تو 3 کروڑ میل دور ہے. اینی شدت دی گرمی، اینی شدت دی سختی تے گرمی تپش ہوندی ہے. او دن جڑا ہوئے گا اللہ ذوالجلال دی قسم ہے اس دن سورج جڑا ہے سوا نیزے تے ہوئے گا، سوا نیزے تے سورج ہوئے گا. اور اس دن چٹیل میدان محشر ہوئے گا، سوا نیزے تے سورج ہوئے گا. یا ایویں سمجھ لو بعض مفسرین نے لکھا 1 میل دی دوری تے ہوئے گا. اج کم و بیش 30 کروڑ میل دور ہے تے گرمی برداشت ہوندی ہے. اب پچھلے دنوں 2-3 دن ہی گرمی پئی ہے تے دھوم نکل گیا سارے دا. ہائے ہائے کرتے نظر آتے سی. جدو 1 میل تے سورج ہوئے گا ادو حال کی ہوئے گا. آقا فرماتے ہیں زمین سرخ تانبے کی طرح ہو جائے گی اور چٹیل میدان دے اندر اللہ ذوالجلال اپنی ایک کرسی تے براجمان ہوں گے. اس دن کوئی سایہ نظر نہیں آئے گا. تے اللہ فرماتے نے
والذین آمنوا وعملوا الصالحات، او لوگ جڑے ایمان لے آئے، جڑے اسی دعوے کرنے ہیں نا مسلمان ہاں، کلمہ پڑھ لیا، مسلمانوں دے گھر جم گئے، ہن کوئی لوڑ نہیں نیکی کرن دی، کلمہ پڑھ لیا، جنت رب نے ساڈے واسطے بنا دیتی۔ اے ساڈے دعوے، اللہ ذل جلال دی قسم ہے، کئی اہل حدیث بھی یہی فخر کرتے ہیں، کئی بریلوی دیوبندی شیعہ فخر کرتے ہیں، اے جناب اسی کلمہ پڑھ لیا، جنت رب نے ساڈے واسطے بنائی۔ اور بد نصیبہ تو اج تک قرآن نو نہیں سمجھیا کہ قرآن نے تیرے ایمان دے نال نیک اعمال نو لازم ملزوم کر دیتا۔ جتھے کلمہ پڑھیا اتنے عمل نیک نہیں ہون گے، تیرے کسے کام نہیں آئے گا۔ جے نہیں سمجھ آندی، عبداللہ بن ابی اور دی اولاد نو دیکھ لو، او دے منن والیاں نو ویکھ لو۔ عبداللہ بن ابی نے کلمہ پڑھیا سی کہ نہیں؟ بولو، گیا کتھے؟ جہنم دے اندر۔ اور میں تے تسی سادوں کی مسجد کرم الہی دے اندر نماز پڑھیے، فخر کرنے ہیں، پروانے ہو قرآن دے ہو۔ عبداللہ بن ابی او بندہ ہے جنہیں نمازاں بھی پڑھیاں نے تے مسجد نبوی دے اندر پڑھیاں نے، اور نمازاں پڑھیاں نے تے میرے مصطفیٰ دے پیچھے کھڑے ہو کے پڑھیاں۔ اس تو زیادہ عظمت دی بات کیڑی سی؟ لیکن گیا کتھے؟ جہنم دے اندر۔ کیوں؟ او دے عمل چنگے، او دے عمل نیک نہیں۔ تے قرآن یہی آندا ہے والذین آمنوا، او بندے جڑے ایمان لے آئے، مسلمان ہو گئے، وعملوا الصالحات، اور انہوں نے نیک عمل کیتے، اللہ فرماتے ہیں سندخلہم، ان قریب نیک عمل کرنے والے میں داخل کر دیواں گا۔ کیڑی جگہ تے داخل ہوں گے؟ اللہ فرماتے ہیں جنات تجری من تحتہا الانہار۔ اللہ ذل جلال فرماتے ہیں میں انہاں جنتاں دے اندر داخل کر دیواں گا، اور جنہاں جنتاں دے اندر جیڑے باغات دے اندر انہاں دے تھلے دودھ تے شہد دیاں نہراں چل دیاں ہون گیاں۔ اور او جنت تہاڈی دنیا دی پاک پتن دی جنت نہیں، او جنت جیڑی رب العالمین نے بنائی ہے۔ تیری پاک پتن دی جنت دے اندر وڑدیاں بھی ڈانگا، نکلدیاں بھی ڈانگا، لیکن ویکھ لے جنت کیڑی ہے؟ ادھر جنت دے وچ وڑدا ہے نکل جاندا ہے، سال بعد جاندا ہے، وڑدا ہے نکل جاندا ہے، لیکن ویکھ لے جیڑی جنت میں تینوں دسنا چاہنا، جیڑی جنت دے رستے تے میں تینوں چلانا چاہنا، اور جیڑی جنت دے راہ تے میں تینوں چلانا چاہنا، اور جیڑے جی ٹی روڈ تے جیڑی موٹر وے تے میں تینوں چلانا چاہنا، اور جنت ہوئے اللہ فرماندے نے خالدین فیہا، اور جڑا ایک واری جنت وچ چلا جائے گا او تے ہمیشہ رہے گا، اور تو پھر باہر نکل سکدا؟ اب بولو نکل سکدا؟ تے کنی دیر؟ خالدین فیہا ابدا، ہمیشہ ہی جنت دے اندر رہے گا۔ اللہ فرماتے نے لہم فیہا ازواج مطہرہ، میں رب اس جنت دے اندر انہاں دے واسطے پاکیزہ بیویاں رکھیاں نے، تے اللہ فرماتے نے بیویاں بھی پاک نے، وَنُدْخِلُهُمْ ظِلًّا ظَلِيلًا۔ اللہ ذل جلال فرماتے نے جنت دے اندر بھی بھیجاں گا تے بڑے گہرے سائے دے اندر بھیجاں گا،
اور آؤ جیڑی بات میں اج دے خطبہ جمعہ دے اندر دسنا چاہنا، آؤ حدیث دے الفاظ نوٹ کر لو۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے بخاری دی روایت دی، عن النبی صلی اللہ علیہ وسلم، آقا علیہ السلام فرماتے نے، قال سبعۃ یظلهم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ۔ آقا فرماتے نے او اینا سخت جڑا دن ہوئے گا، پروانے میرے ول خیال کر لیا جے اور اج کسے نتیجے تے پہنچ کے جایا جے۔ اللہ فرماتے نے میرے آقا علیہ السلام نے فرمایا ہے اور قیامت دے دن رب دے عرش دے علاوہ کوئی سایہ نظر نہیں آئے گا۔ قیامت دے دن سایہ ملے گا تے رب دے عرش دا ملے گا۔ رب دے عرش دے علاوہ کسے بابے دی بیری دا سایہ نہیں نظر آئے گا، کسے دی چھتری دا سایہ نظر نہیں آئے گا، کسے دا کوئی سایہ نظر نہیں آئے گا۔ سایہ نظر آئے گا تے رب دے عرش دا نظر آئے گا۔ اور میرے آقا فرماتے نے، علامہ ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ نے اور علامہ بہقی رحمت اللہ علیہ نے، حافظ ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ نے بخاری دی شرح دے اندر اس بات نو نقل فرمایا ہے، اور علامہ بہقی رحمہ اللہ نے لکھے ہے 70 قسم دے بندے ہون گے۔ کنے؟ اب بولو کنے؟ 70 قسم دے بندے ہون گے جنہاں نو اللہ اس دن اپنے عرش دا سایہ نصیب فرمان گے۔ اور رمضان دا مہینہ تے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے نے 70 قسم دے بندے، تے اس حدیث دے اندر آقا فرماتے نے 7 بندے جنہاں نو اللہ ذوالجلال اپنے عرش دا سایہ نصیب کرن گے، اور اس دن سایہ ملے گا جس دن اللہ دے عرش دے علاوہ کوئی سایہ نظر نہیں آئے گا۔ تے انہاں دے اندر پہلا بندہ کیڑا ہے؟ آ ذرا سن لے اور کسے نتیجے تے پہنچ کے چلا جائے۔ آقا فرماتے نے الامام العادل، کہہ دو سبحان اللہ، الامام العادل، الامام العادل، انصاف کرنے والا حکمران جڑا ہے اس حکمران نو اللہ ذوالجلال اپنے عرش دا سایہ نصیب فرما دیں گے۔ اور آنا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے انصاف کر کے دس دیتا ہے، ویکھ لے بنو مخزوم قبیلے دی عورت اے دا نام فاطمہ، انہیں چوری کی تھی تے اے دا مقدمہ میرے آقا دے اے عدالت دے اندر آ جاندا ہے۔ تے آقا فرماتے نے اے میرے صحابہ اس عورت دا ہاتھ کٹ دیتا جائے۔ بنو مخزوم قبیلے دے لوکاں نوں پتہ لگ گیا، انہاں نے سوچیا اسی کوئی سفارش تلاش کریے، ایہی طریقہ ہے نا کہ اسی اپنے مجرم نو بچا لئیے۔ سفارش لبدیاں تلاش کردیاں حضرت اسامہ بن حضرت زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ دے کول آئے، آکے کہنے لگے اور زید گل سن لے، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے تو اپنا منہ بولا بیٹا بھی آکھے ہے، تو بڑی گل من دے نے، انج کرو نا تسی جا کے ایس فاطمہ دی سفارش کرتے ہو، آمینہ دے لال نو جا کے آکھی سونے محبوبہ ایک قبیلہ بڑا آلہ، بڑا حسب و نسب والا، بڑے آلہ مقام والا، آقا سونے جڑے قبیلے دی اے بی بی ہے، آقا بڑے آلہ خاندان قبیلے دیے، آلہ خاندان دیے، آقا سونے ادا ہاتھ نہ کٹیا جے، پروانے ہو قرآن دے ہو
پتا جے میرے آقا علیہ السلام نے جڑا جواب دیتا ہے او حکمرانو تسی نوٹ کر لو اج تسی کی کرتے ہو میرے آقا نے کی کم کر کے دکھایا ہے میرے آقا فرماتے ہیں لو ان فاطمہ بنت محمد صلی اللہ علیہ وسلم سارقت لقطعت یدہا اے زید پتر گل سن لے اے تے فاطمہ مخزوم قبیلے دیے اللہ ذوالجلال دی قسم اگر اج فاطمہ میری بیٹی میری لفظ جگر میرے جگر دا ٹکڑا فاطمہ نوجوان جنت دے نوجواناں دی ماں فاطمہ حضرت علی المرتضیٰ دی بیوی فاطمہ میرے آقا دی نور نظر میرے آقا دی لفظ جگر فاطمہ آقا فرماندے نے اے زید پتر گل سن لے اگر اج محمد دی بیٹی صلی اللہ علیہ وسلم فاطمہ دی چوری کر دی میں محمد دا بھی ہاتھ کٹ دیندا اے جے انصاف کرنے والے حکمران اور حکمرانوں تو اڈے انصاف بھی سانو نظر آندے نے اور سن لو کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا جڑے آمینہ دے لال دی ختم نبوت دے پہرے دار بن جان تسی انہاں دے گولیاں چلاؤ انہاں دے مقدمے بناؤ انہاں نو جیلاں چ بند کرو تے جڑے ملک پاکستان تے حملے کرن انہاں نو چاہ دے کپ پیاؤ بغیر گارنٹی دے واپس بھیج دیو شرم نہیں آندی اور جڑے ملک میرے مصطفیٰ دی توہین کرتے نے انہاں دے سفیراں نو تحفظ دیو انہاں دے نال احتجاج نہ کرو جڑے انہاں نو کڈن دا مطالبہ کرن انہاں تے پابندیاں لاؤ تواڈے واسطے مقام عبرت ہے سوچ لو کہ اس دن رب دے عرش دا سایہ لینا چاہتے ہو یا جہنم دا بالن بننا چاہتے ہو آقا فرماتے نے پہلا بندہ الامام پڑھ لو الامام العادل عدل کرنے والا حکمران اور ایتھے میں ایک اور وضاحت کرتے ہیں شاید تواڈے ذہن چ آ گیا کہ اتوں مراد وقت دا حکمران ہے ملک دا بادشاہ آؤ میں واضح کرتے ہیں الامام العادل جڑا گھر دا سربراہ ہے نا خاوند ہے بیٹیاں بیٹے موجود نے وہ بھی اپنے گھر دا حکمران ہے اور اسی جویں دے انصاف کرنے ہیں نا سانو پتہ ہے ساڈے انصاف سب کچھ بیٹیاں نو دے دیو بیٹیاں دی واری آئے ہاتھ بھی بند تے زبان بھی اکھاں بھی بند جائیداد پتراں نو دیو تے دھیاں نمانیاں نو دیو ہی کچھ نہ اور جہیز ہندوؤں دی رسم ہے اور وراثت دے وچوں حق دینا میرے مصطفیٰ دا حکم ہے جہیز دینا دیو کیڑا آسان کرتے ہو نہیں دینا نہ دیو اپنی وراثت دے وچوں اپنی بیٹیاں نو بھی حق دیو یہ تواڈے تے فرض ہے اگر تسی یہ انصاف نہیں کرو گے قیامت دے دن رب جہنم دا باطن بنا دے گا پہلا بندہ الامام العادل انصاف کرنے والا حکمران اور اللہ ذوالجلال دی قسم میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جیڑا امام جیڑا بندہ انصاف کرتا ہے آقا فرماتے ہیں کلکم رائن وکلکم مسئول عن رعیتی تسی سارے دے سارے مسئول تسی سارے دے سارے اپنے اپنے گھر دے حکمران اور جویں اپنے بیٹیاں نو چیزاں لے کے دیندے ہو انصاف دا تقاضا اے وے اسے انصاف نال اپنی بیٹیاں دے نال بھی انصاف کرو اور اتقوا اللہ اعدلوا فی اولادکم لوگوں اپنی اولاد دے بارے اپنے رب کو ڈرو
اپنے رب کو ڈرو، پتراں دے منہ چومدے ہو، پتراں نال پیار کرتے ہو، پتراں نال محبتاں کرتے ہو، اس وجہ تو اے پتر ساڈا سہارا بنن گے، اے پتر ساڈا آسرا بنن گے، اے پتر سانو کما کے دیں گے۔ آؤ نہ میں تانوں دساں ایس کتاب دے اتارن والا رب فرما دے، جنہ پیار ماپیاں دے بیٹیاں کردیاں نے، جنیاں محبتاں بیٹیاں اپنے ماپیاں دے نال کردیاں نے، جنہ پیار بیٹیاں اپنے ماں باپ نال کردیاں نے، اللہ ذوالجلال دی قسم ہے انہاں پیار تے پتر نہیں جے کر دے۔ اور میں تے تجربہ کیتا ہے، میری چھوٹی جی بیٹی اللہ ذوالجلال دی قسم ہے اجے انہوں بولنا نہیں ہوندا، اجے وہ گل نہیں کر سکتی، کعبہ دے رب دی قسم او میری بیٹی اجے چلنا صحیح نہیں سکھیا، پر میں جدو جانا اور میری بیٹی آ کے میرے پیر چوم دیے، اور بیٹی میرے نال محبت کر دیے، اور بیٹی میرے نال پیار کر دیے۔ اس واسطے سن لو، اتقوا اللہ فی اولادکم، اپنی اولاد دے بارے اپنے رب کو ڈر جایا جے، اور آؤ نہ گل سن لو، اپنی اولاد دے نروی نو صاف کریا جے۔ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، ایک پہلا بندہ ہوئے جڑا انصاف کرتا ہے، انصاف کرنے والا حکمرانی، اور دوسرا بندہ نوٹ کر لے، جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرماتے نے دوسرا بندہ ہوئے کہ جڑا بندہ کیڑا آقا فرماندے نے صابن نشا فی عبادت ربی، دوسرا بندہ اور نوجوانوں تسی بھی خیال کر لیا جے اور توجہ کر لیا جے، آج اپنی جوانی نو گناہاں دے اندر بسر کرتے ہو گے، پر میرے آقا فرماندے نے وشاب النشا فی عبادت ربی، او نوجوان اور جنہوں اللہ نے جوانیاں عطا کر دیتیاں نے، اور نوجوان اج تو جوانی دے اندر فخر کرنا ہے، جوانی دے اندر رستے دے اندر جانا ہے تے تیرے کان دے اندر ٹوٹیاں، تیرے کنا دے اندر ہینڈ فری، تیرے کنا دے اندر بلوٹوتھ لگے نے، موبائل جیباں دے اندر گانے سندا جا رہے ہیں، گانے سندا جا رہے ہیں، غیر محرم دے نال گفتگو کردا جا رہا ہے، پیسے چل دے لے تے اللہ ذوالجلال دی قسم گانے سنے، کدی کسے چوک دے اندر، کدی کسے چوک دے اندر، کدی کسے گھر دے اندر، کدی کسے جگہ دے، اور نوجوانوں ویکھ لے اج اللہ ذوالجلال دے پیغمبر دا فرمان نوٹ کر لے، میرے آقا فرماندے نے دوسرا بندہ ہوئے وشاب النشا فی عبادت ربی، او نوجوان جنہیں جوانی دے اندر گانے نہیں سنے، جڑا جوانی دے اندر گناہ نہیں کردا، جڑا جوانی اپنی مرضی نال نہیں گزاردا، اور جڑا اپنی جوانی ایسو عشرت دے اندر نہیں گزاردا، اور جڑا اپنی جوانی رب دیاں بغاوتاں دے اندر نہیں گزاردا، اور جڑا جوانی اپنی مرضی نال نہیں بسر کردا، اب ایک لے نوجوان اپنے منہ دے ہاتھ پھیر کے ویکھ دے صحیح، اور میں تے او بندے بھی ویکھے، ایک بندے دے کول رومال ہے، میں اس رومال نو صاف کردا ہے، اونوں چومدا ہے، اپنی اکھاں تے لاندا ہے، اپنے سینے نال لاندا ہے، اونوں سنبھال کے رکھدا ہے۔ میں اونوں پوچھیا کیوں ایویں کرنا ہے؟ آندا چھڈو جی تانوں کی پتہ، اے رومال میرے یار دی نشانی، اے رومال میرے یار دی نشانی۔ اور ایک بندہ انہیں نا سٹیل دا چھلا ہاتھ وچ پایا ہے تے گویا چکن لگا ہے تے اس سٹیل دے چھلے نو صاف کردا ہے، اتار کے جیب وچ پا لیندا ہے۔ انہوں پوچھیا کی کرنا ہے؟ آندا تواڈے واسطے یہ چھلا ہوئے گا، مینوں پوچھ کے ویکھو یہ کی، یہ بڑی قیمتی نشانی میرے پیار دی۔ میں کیا کی ہویا ہے؟ یہ میرے پیار دی نشانی میں سنبھال کے رکھنا، اور دنیا دے جھوٹے پیار دی نشانی نو گویا نہیں تو لگن دیندا،
تے جیڑی مستفا دی نشانی انہوں گندیاں نالیاں چ سٹنا شرم نہیں آتی؟ جیڑی نبی دی نشانی انہوں نالیاں گندیاں دے اندر سٹنا ہے، تینوں سوچنا چاہیے یار دا رومال سنبھال کے رکھے، سٹیل دا چھلا سنبھال کے رکھے، لیکن جیڑی نشانی میرے مستفا دی ہے وہ دشمنیاں کرے، سوچ تیرا کی بنے گا؟ آقا فرماتے ہیں شاب النشافی عبادت ربی، اور نوجوان اصل چ نا جدو بندہ گوڈیوں گٹیوں رہ جائے نا، گوڈیوں گٹیوں رہ جائے پھر کی ہے؟ ہوں میں نا مسیطے چلے ہاں، جوانی رب دیاں بغاوتاں چ گزار کے گوڈیوں گٹیوں رہ گئے، ہوں میں مسیطے چلے ہاں، ہوں تیرے کو اس تو علاوہ اور جگہ کیڑی باقی بچی؟ پتر تیرے نہیں بنتے، بیوی تیری نہیں بنتی، دھیاں تیریاں نہیں بندیاں، ہوں آ جا کے رب دا گھر ہی رہ گیا ہی۔ چلو پھر بھی اللہ توفیق دے دے تو رب دا انعام سمجھ لے، لیکن نوجوانوں اگر رب دے عرش دا سایہ قیامت دے دن حاصل کرنا چاہتے ہو تے آقا فرماندے نے شاب النشا فی عبادت ربی، او نوجوان جڑا اپنی جوانی گزاردا ہے تے رب دی عبادت وچ گزاردا ہے، او نوجوان جڑا اپنی جوانی بسر کردا ہے رب دی عبادت دے اندر بسر کردا ہے۔ تے ساڈے لوگ کی آندے نے الشاب شعبۃ من الجنون، ساڈے لوگ آندے نے جوانی دیوانی ہے، جوانی مستانی ہے، اور آنا گل سن لے نوجوان اپنا شباب و نشاط فی عبادت اللہ، جڑے نوجوان نے اپنی جوانی گزاری اپنے رب دی رضا دے اندر، اپنی جوانی گزار دے اپنے رب دی مرضی دے اندر، اپنی جوانی نو گزار دے اپنے رب دی مرضی دے نال، آقا علیہ السلام فرماندے نے اس جب جوانی ہوندی ہے نا ہر پاسے گناہ ہی گناہ نظر آندے نے، پر نوجوان اج تیری جوانی جنہیں گزرتی ہے اللہ ذوالجلال دی قسم ہی بڑائی لمحہ فکری آئے، اج دا جوان جڑا راتاں گزارے تے زنا کر کے گزارے، اج دا نوجوان جڑا دن گزارے زنا کر کے گزارے، اور میں پوچھنا چاہنا اور نوجوان اگر ایسے حالت دے اندر مر گیا تے رب نو کی جواب دے گا؟ اپنی موت نو یاد رکھیا کر، اپنی جوانی نو اللہ دے رستے دے اندر کھپا دے، اور جنہیں گناہ چسکے لے لے کے کرنے آج چھڑ دے، گناہ چسکے لے لے کے رب دی عبادت کر۔ جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرماتے ہیں کہ جڑا بندہ جوانی دے اندر نیکیاں کردا ہے، نیکیاں کردا ہے، گناہاں تو باز آ جاندا ہے، آقا فرماتے ہیں اس نوجوان نو اللہ اس دن اپنے عرش دا سایہ نصیب کریں گے جس دن اللہ فرماتے ہیں کوئی سایہ نظر ہی نہیں آئے گا۔ نوجوانوں سایہ حاصل کرنا چاہتے ہو؟ اب بولو، رب نال وعدہ کر لو اج دے بعد جوانی گزرے گی تے رب دی عبادت دے اندر گزرے گی۔ اللہ ذوالجلال دے عرش دا سایہ اگر لینا چاہنا ہے تے پھر رب دے عرش دا سایہ ملے گا کہ جوانی رب دے نام کرتے۔ دو بندے، تیسرا آقا فرماتے ہیں رجل قلب معلق فی المساجد، تیسرا بندہ وہ خوش نصیب ہے کہ جدا دل اٹکیا تے رب دے گھر دے اندر ہی اٹکیا، دل لگا تے کتھے؟ رب دے گھر دے اندر۔ کی مطلب ہے؟ آیا فجر پڑھ رہی ہے، رجل قلب معلق فی المساجد، فجر پڑھ رہی ہے
تے دل پریشان ہے کدو زور دا وقت ہوئے میں مسجد دے اندر چلا جاواں زور پڑھ لئیے تے دل پریشان ہو گیا کدو اثر دا وقت ہوئے میں مسجد دے اندر جاواں اثر پڑھ لئیے دل پریشان ہو گیا کدو مغرب دا وقت ہوئے میں مسجد دے اندر جاواں مغرب پڑھ لئیے تے دل پریشان ہے دل اٹکے ہے دل مسجد وال کھچدا ہے پیا عشاء کدو ہوئے تے میں مسجد دے اندر جاواں مسجد دے اندر آ کے صفائی کردا نظر آندا ہے مسجد دیاں صفاں صاف کردا ہے مسجد دی اے ٹوٹیاں صاف کردا ہے اللہ دے گھر دے اندر ہی دل اٹک گیا ہے میرے آقا فرماندے نے ایسے بندے جنہاں دا دل لگیا ہے تے کتھے بولو تہاڈا بھی دل کردا ہے سن لو پھر آقا فرماندے نے جدا دل مسجد دے اندر اٹک گیا ہے ہر وقت فکر لگی ہے تے مسجد دی آقا فرماندے نے اللہ اس بندے نو اس دن اپنے عرش دا سایہ دین گے جس دن کوئی سایہ نظر نہیں آئے گا آنا اگلا بندہ بھی نوٹ کر لے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے نے ایک دے اے بندہ ہے جدا دل مسجد دے اندر ہی اٹک کے آئے آنا اگلی بات بھی نوٹ کر لے میرے آقا فرماتے نے رجلان تحابا فی اللہ اجتمع علیہ وتفرقا علیہ میرے آقا فرماتے نے اگلا بندہ ہوئے رجلان تحابا فی اللہ دو بندے جڑے آپس دے اندر پیار کرتے نے تے رب دی وجہ تو کرتے نے انہاں دے اندر کوئی مفاد نہیں دنیا دا مفاد نظر نہیں آندا ایک دوجے نال پیار کرتے نے تے اللہ دی وجہ تو ایک دوجے نال محبتاں کرتے نے تے رب دی وجہ تو اور میں تے اج ہی حدیث پاک دے اندر پڑھیا ہے میرے آقا فرماندے نے جیڑا بندہ اللہ دے کسے بندے دے نال پیار کردا ہے اللہ دی رضا دی وجہ تو آقا فرماندے نے وہ بندہ اپنے گھر دے وچوں نکلدا ہے اپنے مسلمان دین نو ملن واسطے چلا جاندا ہے حالانکہ انہوں مطلب کوئی نہیں انہوں مفاد کوئی نہیں میرے آقا فرماندے نے اجے گھروں نکلدا نہیں اللہ ذل جلال جناب جبریل نو فرماندے نے اور جبریل آ ویکھ لے میرا بندہ جا رہا ہی جا اوتھے جا کے فرشتیاں دیاں ڈیوٹیاں لگا دے میرے آقا فرماندے نے جبریل فرشتے دی ڈیوٹی لگا دیندے نے زبان حال نال اے بندہ باہر نکلدا ہے رب دا فرشتہ پوچھدا ہن بندیا کتھے چلے آئے اے بندہ زبان حال نال جواب دیندا ہے میں فلاں اپنے مسلمان بھائی نو ملن واسطے چلیا تے اللہ ذل جلال فرماندے نے اے میرے فرشتیو جہاں تسی بھی اعلان کر دیو لوکاں دے دلاں دے اندر بات پہنچا دیو اے جڑا جان والا ہے بندہ میرا تے اللہ انہاں دوجے بندیاں دے دلاں دے اندر محبت پیدا کر دیندے نے دو بندے جڑے آپس دے اندر محبت کرتے ہیں تے رب دی وجہ تو اللہ دی رضا دی وجہ تو اپنے تو علیحدہ ہوندے نے تے اللہ دی رضا دے نال آنا گل سن لے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑے دو بندے آپس دے اندر اللہ دی رضا واسطے پیار کرتے نے اللہ ذل جلال انہاں دوواں دے نال پیار کرتے نے تے ویکھ لو پھر جدے نال رب پیار کرے سارا جہان دشمن بن جائے او جنت وچ جان تو کوئی روک سکدا کوئی اس بندے نو روک نہیں سکے گا اور آنا گل نوٹ کر لے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے صحابی آن جگاں دے پیر علیہ السلام دے پروانے انہاں نے آپس دے اندر پیار کیتا تے اس وجہ تو اور آؤ اگلی بات بھی نوٹ کر لے آقا فرماندے نے رجل دعته امرأة ذات منصب وجمال فقال إني أخاف الله او بندہ جنہوں کوئی
حسن و جمال والی مال و دولت والی عورت جیڑی آ کے گناہ دی دعوت دے وے آکھے آ میرے نال برائی کر لے. نوجوانوں تسی خیال کر لیا جے اج دا نوجوان دھکے کھاندا پھردا ہے لیکن میرے آقا فرماندے نے او بندہ جنوں حسن و جمال والی مال و دولت والی عورت گناہ دی دعوت دے وے او بندہ فوراً آکھے انی اخاف اللہ. آقا فرماتے ہیں وہ بندہ کہندا بی بی مینوں تیرے حسن و جمال دی ضرورت کوئی نہیں, مینوں تیرے مال و دولت دی ضرورت کوئی نہیں, میں تے ڈرنا وا تے اپنے رب کولوں ڈرنا وا. اے بندہ اللہ دا ڈر رکھ کے اے بندہ گناہ دی دعوت نوں چھڈ دیندا ہے. اللہ ذل جلال دی قسم ہے آقا علیہ السلام فرماندے نے اے جیڑا بندہ اللہ دے ڈر دی وجہ تو گناہ چھڈ دیندا ہے ایسے بندے نوں اللہ قیامت دے دن اپنے عرش دا سایہ عطا کرن گے. اور آؤ ایک اور بندہ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے اور بندہ ہے جڑا اللہ دے عرش دے سائے دا حقدار بن جائے گا. او بندہ کیڑا ہے آؤ نا ذرا نوٹ کر لو آخری باتاں نے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے. آقا فرماتے ہیں رجل تصدق بصدقۃ فاخفاها حتى لا تعلم شماله ما تنفق يمينه. میرے آقا فرماتے ہیں او بندہ جڑا صدقہ اینا چپ کر کے کردا ہے سجے ہاتھ نال کردا ہے تے او دے کھبے ہاتھ نوں بھی پتہ نہیں لگدا. سجے ہاتھ نال صدقہ کیتا کھبے نوں بھی پتہ لگا او دے کھبے ہاتھ نوں نہیں پتہ لگا دوسرے بندے نوں کیویں پتہ لگے. اور میرے آقا نے جدوں فرمایا صحابہ نے عمل کر کے دکھایا. ایک میرے آقا دا صحابی رات دی تاریکی دے اندر نکلے ہے اگے ایک عورت ملی انہوں ہی پیسے پھڑا کے جلدی واپس آ گیا صدقہ کرن گیا. سویرے مدینے دے اندر اعلان ہو گیا رات کوئی بندہ نا کسے زانی عورت نو پیسے دے گیا. دوسرا دن آیا اگے بندہ نظر آیا رات دی تاریکی پیسے پھڑائے واپس آ گیا. دنے پتہ لگا کوئی بھکھا سی کوئی بھکھا سی انہوں کو رات پیسے دے گیا. تیسرے دن گیا پتہ لگا پیسے دے کے آ گیا. دن چڑھیا پتہ لگا کوئی امیر بندہ سی انہوں کو پیسے دے گیا. آقا فرماندے نے جنہیں صدقہ کیتا ہے اس غلط عورت نو صدقہ مل گیا ہے پیسے مل گئے نے. اگر انہیں نہ پیسیاں دی وجہ تو برائی چھڑ دیتی اللہ انہوں اپنے عرش دا سایہ نصیب فرما. دوسرا بھوکا ہے آقا فرماندے نے بھوکے دی بھوک مٹ گئی ہے اللہ اپنے عرش دا سایہ نصیب فرمان گے. مالدار نو دیتا ہے وہ دل چ بہ گئی ہے یہ تو مینوں ملے نے میں بھی رات دی تاریکی چ صدقہ کراں. آقا فرماندے نے اللہ اپنے عرش دا سایہ نصیب فرمان. حضرات بھوکیاں نو ویکھو اپنے دسترخوان وسیع کرو. کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا میں آج بھی انہوں لوگوں کو جاننا جڑے رمضان دے مہینے دے اندر 20 روپے 30 روپے دی کھجور تک نہیں خرید سکے اور پانی دینا روزے افطار کرنے والے اسی تے نمود و نمائش دے پیچھے لگے. آقا فرماندے نے جڑا صدقہ خفیہ طور تے کردا ہے اللہ انہوں اپنے عرش دا سایہ نصیب فرمان گے. اللہ کو دعا ہے اللہ سانو کتاب و سنت مدی توفیق عطا فرمائے. آخر دعوانا الحمدللہ رب العالمین.